ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے جن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگدا ہے سیدنا صدیق اکبر ویندے پیان اگو سیدنا حسین تشریف کی دیانے ہم ایمیں چاہتے نے رخسار تے بوسا دیتے نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ویدے دیکھنے ہم فرمائے نے اے حسین تیری شکل حضور دنال بہت زیادہ مل دی ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ایک گال سون کے کھلان پہ گیا ذرا مل کے آپ کو سبحان اللہ ساڑے دلان تے حسین دی ہے شاہی حسین ساڑا پیر لگ گئے ساڑے دلان تے حسین دی ہے شاہی حسین ساڑا پیر لگ گئے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ گئے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ گئے باوضو کھیر پلے دی رئی باوضو کھیر پلے دی رئی پر قرآن ہوریا دے دی رئی پر قرآن ہوریا دے دی رئی پر قرآن ہوریا دے دی رئی جھولی فاطمہ بطور بچکاری تے حافظ شبیر لگ دائے جھولی فاطمہ بطور بچکاری تے حافظ شبیر لگ رہے ساڈے دلاں تے حسین دی شاہی حسین جن دو کے نال بلایا گیا جن دو کے نال بلایا گیا نہ جھوٹے عشق دلایا گیا نہ جھوٹے عشق دلایا گیا بے بس اج خاندان سارا غدار دا اسیر لگ رہے بے بس اج خاندان سارا اس موت بھی نگری کربل وچ ریا آن حسین اکلا لگا ڈھیر 72 لاشاں دا پر سید انا للہ تے قربانی میرے پتران دی منظور چکر میرا اللہ ہمیات صبر دا ایتا طاہر پر سید انا للہ کت ظالم ظلم ہزارہ ہم کت ظالم ظلم ہزارہ ہم گیا گھائل کر تلوارہ ہم گیا گھائل کر تلوارہ ہم آکھ راضی ہو جا تو میرا اللہ جدو بھی کوئی تیر لگ گئے مل کے آپ کو جوا حسین سنی سیدنا حسین کو خراج عقیدت پیش کرنے والے واہ حسین آکے راضی ہو جا تو میرا اللہ جدو بھی کوئی تیر لگ جائے سالے دلت حسین دی ہے شاہی حسین کس اکبر قاسم اصغر بھویں آن محمد آل نظر کس اکبر قاسم اصغر کے کس اکبر قاسم اصغر بھویں آن محمد نور نظر بھویں آن محمد نور نظر اتہائے بن شاہ صبراندا پہاڑاندہ اخیر لگ دائے اتہائے بن شاہ صبراندا ازواج نبی اصحاب نبی میرا دین ایمان بنات نبی ذرا اے بھی میرے بزرگ آگے جا سبحان اللہ ازواج نبی اصحاب نبی ازواج نبی اصحاب نبی میرا دین پہ ایمان بنات نبی میرا دین پہ ایمان بنات نبی ہر ایک میرے آقا دا صحابی زمانے دا امیر لگ دائے ہر ایک میرے آقا دا صحابی زمانے دا امیر لگ رہا ہے جنہوں نے حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی اپنائیے او زمانے دا سردار بن گئے ذرا میرے کیا کو سبحان اللہ ازواج نبی اصحاب نبی میرا دین پہ ایمان بنات نبی میرا دین پہ ایمان بنات
تے نبی ہر ایک میرے آقا دا صحابی زمانے دا امیر لگ دے ہر ایک میرے آقا دا صحابی سیدنا حسین نے اپنی ہمشیرہ حضرت زینب کو ایک نصیحت کی دی ہے اگر ذوق تازہ ہے تو سنا دے ذرا مل کے آپ کو سبحان اللہ سیدنا حسین نے فرمایا اے میری ہمشیر زینب جتنا بھی سالے کٹھے نوجوان آئے ہم سارے شہید ہو گئے میں کو لگ دے ان قریب میں بھی شہید ہونے والا میری ایک نصیحت یاد کری میرے مرن دے بعد ہائے ہائے نہیں کرنا بلکہ رب دے قرآن پڑھنے سیدنا حسین نے کیا فرمایا ہائی نال حسین دے پیار جے زینب کروا دا ویر دنالے میرے بعد مرن دی میری لاش اتے نہ کھولی سر دے والے آمین سڑ کے باہر نہ خیمیاں چون کس وینی بھامیں بالے بس طاہر صبر دنال گزاری زندگی دے باقی سالے سیدنا زینب نے فرمایا اے میرے حسین تیری جدائی دے صدمات بہت بھاری ہے لیکن میں تیری نصیحت تے عمل کرے سا سیدنا زینب نے کیا فرمایا تینو ناز ہے جیب طول تبیرن ہاں میں بھی زہرا جائی توڑے بچ پردیس دیئے نکھڑ بسے آسی سر تے سخت جدائی ناف کرسا نہ ہے کرسا راسا دل وچ درد چھپائی جدو یاد تیری مجبور کرے سی میرا ویر پیارے حسین جدو یاد تیری مجبور کرے سی میں پڑھ سا کلام الہی زینب آئی ہے بچ میدان میں خیمے پڑھ دی رہی قرآن میں خیمے پڑھ دی رہی قرآن جس بی بی دا نقاب بھی نہ اٹھیا گھرانا تطہیر لگ دے کس بی بی دا نقاب بھی نہ اٹھیا گھرانا تطہیر لگ دے سادے دلت حسین دیئے شاہی حسین سادہ پیر لگ دے راہیں تو حسین ادا کی تھی نہیں کوئی بھی نماز قضا کی تھی تیرا ہے تو حسین ادا کی تھی تیرا ہے تو حسین ادا کی تھی نہیں کوئی بھی نماز قضا کی تھی نہیں کوئی بھی نماز قضا کی تھی بے نماز بے عمل طاہر حسین کی پیر لگ دے بے نماز بے عمل طاہر حسین کی پیر لگ دے ساڈے دلاں تے حسین دی شاہی حسین ساڈا پیر لگ دے